انج بھی یار واہ واہ تے انج بھی یار واہ واہ ذکر جتھے بھی ہوئے سارے ہی سونے بابا جی فرماؤں دے لیں کہ قدر نبی دا ہوئے کی جاننے او قدر نبی دا دنیا داری مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ فرماؤں نے 11 میل جناب ابو بکر نے جا کے 11 میل سفر کیتا ہے اس ابو بکر تمہیں قربان ہو بیا کرو تے جڑا حضور دے بستر دے لیٹی ہے دے تمہیں قربان ہو بیا کرو جڑا نبی نو کندیاں تے بیٹھا ہے او دا بھی عدب کرے آج ہے جڑا نبی دے کندے تے آئے او دا بھی عدب کرے آج ہے پھر کبھی آجے کہ قدر نبی دا ہویا کی جاننی ہوتے دنیا داری کمینے قدر نبی دا ہو جانن والے ہوتے سوگے وچی مدینے حضرت امام باقر رحمت اللہ علیہ یا حضرت امام جعفر یا کسی امام جنہیں امام نے انہاں کو سوال کیتا گیا دسونا ابو بکر عمر حضور دے کتنے قریب نے انہاں گنبد والی اشارہ کر کے فرمایا جتنے ہون قریب نے دے تو زیادہ قریب نے یار حضور دے کتنا قریب نے گنبد خضرا والی اشارہ کر کے فرمایا اجے بھی تنو پتہ نہیں لگتا پیا میرے خواجہ نصیر الدین نصیر تڑ پیا فرما دے میں نام آنے سے ابو بکر عمر کا لب پر تو بگڑتا ہے سلائے ہوئے ہیں تو بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے ہیں بابا جی فرماؤں نے کہ قدر نبی دا ہوئے کی جاننی ہوتے دنیا داری کمینے قدر نبی دا ہو جانن والے ہوتے سوگے وچی مدینے تے قدر پانی دا ہو مچھلی جانے حضرت ابو موسیٰ شری رحمت اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں وضو کیتا ہے وضو کرن تو بعد میرے دل بچو آواز اٹھی ہے اوہ ابو موسیٰ جلدی کر آج دا دن حضور کھولے رہنے آج دا دن حضور دی زیارت کرنی ہے آج دا دن حضور دا دیدار کرنا ہے آج دا دن حضور دی مجلس وچ رہنے آج دا دن حضور دی مائیت وچ گزار لیں دینا بھی قدر سینا اس واسطے قدر والے قدر جان دینے کہ قدر پانی ہو مچھلی جانے ہوتے یا جانے مرغا پیو قدر نبی دا میرا اللہ جانے پوری تقریر ہو جاندی ہے اس جملے سے پورا موضوع بیان ہو جائے گا کدھرے پھر انشاءاللہ ذوق لے لیں گے پر قدر نبی دا میرا اللہ جانے او قدر نبی دا میرا اللہ جانے ہوتے یا جانے
اصحابی